میری بہنا حیا ایک زیور حسن زیور دے نال ہوندا ہے، لیکن حیا والا زیور اے میری بہنا اپنے جسم تے پال ہے۔ اور جس عورت نے، جس جوان لڑکی نے، جس ماں بہن بیٹی نے حیا والا زیور پہن لیا، حیا والا زیور پہنن تو بعد عزت اللہ نے عطا کر دیتی ہے، مقام اللہ نے عطا کیتا ہے حیا دی برکت دی وجہ دے نال، اور حسن عطا کیتا ہے حیا والی برکت دی وجہ دے نال۔ اللہ نے غیرت نو قائم رکھے آئے، دائم رکھے آئے حیا والی برکت دی وجہ دے نال۔ اور جیڑی عورت حیا والا زیور پہن لیندی ہے، او براواں واسطے او بہن فخر بن جاندی ہے۔ اور جیڑی عورت حیا والا زیور پہن لیندی ہے، براواں دا مان بن جاندی ہے۔ اور جیڑی بیٹی حیا دا زیور پہن لے، او باپ دا مان بن جاندی ہے، ماں دی لاڑلی بن جاندی ہے۔ اور جیڑی بیوی حیا دا زیور اپنے جسم تے سجا لے، او خامد واسطے فخر بن جاندی ہے، فخر بن جاندی ہے۔ نہیں فکراں ہوندیاں خامد نو، نہیں فکراں پریشانیاں ہوندیاں خامد نو، کیونکہ او دی بیوی دے جسم دے اوپر حیا دا زیور موجود ہے۔ حیا جس عورت نے، جس مرد نے حیا والا زیور اپنے جسم تے پہن لیا، اللہ دنیا تے بھی اس بندے نو کامیاب کر دینے، آخرت دے اندر بھی عزتاں دے نال نواز دیندے نے۔